حق بافضل درست بگو تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی اللہ واحد توں سچیارا سچا بادشاہ، توں کیتا لڈ پسارا خاطر نبی دی، پھر کرسی عرش منارا، کل قندیل جو شمس قمر سب تارا، تو دے سرجیا ہے دو جگ نور نظارا، پاک رسول دا پنج پاک اکٹھا سارا، اس مکان تے ہن بھیج درود ہزاراں، پنج تن پاک نوں جس امت چایا بھارا، روز میثاق دا نبی دوست ہے رب دا للہ آکھیا، سخی تے شوم دا کر نروارا آکھیا، ڈاڈھیا سخی حیدر مرد کرارا، سچے رب دا جس گھر لٹوایا سارا، کربلا وچ دتا حسن حسین پیارا، للہ واسطے کی منگنا شوم نکارا، منکر رب دا اس دے اندر دھوم اندھارا، وانگوں کفر دے ابو جہل ثانی سارا، جندرا ٹھوکیا میں ایہہ سنیا گھر تمہارا، جس میں آکھیا امجد دیا پروارا، تینوں گاونا امجد کا توک سنارا، سدھے سار دا اتے لٹکے پھمن کالا ریشمی، امجد کے باہڑن ساری موڈھا جوڑ کے، کوئی کر لو نیک اسارا، ویہڑے بیٹھ کے کیتا جی ایسے کارا، ایسے ہار دا۔ ہن سخی دیا تاریا ڈھل نہ لا توں، او مت نکلے سخت بلارا، نی بے شرم دی مڑ کوئی نہ لگسی چارا، لتوں چھٹیا جیویں کونے لگدا جھارا، جردا راسیا جیویں سکے لکھ نکارا، بھم زمین نوں نہ لبھن لال کبھارا بنن کھوتیا۔ لایا میرا سردار بچیاں دیاں زندگیاں اونی۔ ہاں، چھوڑ کدی نہ انہیں قلم محمد دے تائیں۔